چلا کٹ کے رب لبن گیا سی، پر رب اوتھے لبیا جتھے دکھی دیاں اکھاں وسدیاں نے۔ ایک عابد سی، اللہ دی زیارت لئی انہیں چلا لا لیا، 40 دن دا چلا، دن وچ روزہ راتاں وچ قیام، رب دے ذکر وچ مصروف، ہر چیز تو کٹ کے دل وچ ایہو سوچ کہ رب العالمین نو کیویں ویکھاں۔ 36ویں رات انہیں ایک غیبی آواز سنی، شام 6 بجے تانباں دے بازار وچ جا، فلاں دکان تے رب دی زیارت ہوئے گی۔ عابد اوتھے پہنچیا، تانباں دیاں دکاناں وچ لبن لگ پیا، ایک بوڑھی اماں دکھائی دتی، ہاتھ وچ دیگچی، پر دکان تے جا کے کہے، ہر دکان تے جا کے کہے 6 ریال دیے کوئی خرید لوے۔ تانبا والے کہن 4 ریال تو ود نہیں خریداں دے۔ آخر او اما ایک دکان تے گئی، تانبا والا کم وچ مصروف، اما کہن لگی پتر میرا بچہ بیمار ہے، دوا لینی ہے، 6 ریال لبن گے۔ تانبا والا او دیگچی ویکھ کے آکھیا ماں جی ماں جی، اے دیگچی تے بڑی قیمتی ہے، میں اینو 5 ریال وچ خریدنا وا۔ ماں دی سچی ہووے تے رب وی رک جاندا اے، ایک دے ہتھ تھامے تے سب کچھ مک جاندا اے۔ اما حیران ہو گئی، انہیں آکھیا تسی مذاق تے نہیں کر رہے؟ تانبا والا نہیں ماں جی، میں او دوا دی قیمت دے رہا ہاں۔ اما دعاواں دیندی روانہ ہو گئی، عابد حیران ہویا، کہن لگا چاچا اے کاروبار نہیں، تسی تا نقصان کیتا ہے۔ تانبا والا آکھیا میں دیگچی نہیں خریدی، میں دیگچی نہیں خریدی، میں ایک ماں دی دعا خریدی ہے، میں او دوا او ہفتے دا راشن خریدیا ہے، تاں جو او اپنے گھر دے ہور برتن بھی نہ بیچے، سجدے طویل ہون پر دل سخت ہوئے،
رب کولوں وکھ ہووے تے یا پھر میں انج کہاں گا کدے مسجد وچ کدے بازار وچ رب لبدا اے پیار وچ چلا نال رب نہیں لبدا زخمی دل نو سہارا دیو رب تواڈے کول آ جائے گا قرآن فرماندا اے وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ رب تواڈے نالے جدر وی تسی رب عبادت نال راضی ہوندا اے پر او راضی جلدی ہوندا اے جدو تسی کسے دکھی نو خوش کر دے ہو